جی بسم اللہ کرنا جناب، نبی دا نواسا تے حیدر دا جایا، اج کربل دی بستی بساون چلیا، حلیل دے ویلے جو رب نال کیتے سید او وعدے نباون چلیا، قیامت دی گرمی تے بند ہوسی پانی، صبر تے ستم دی لکھسی کہانی، حشر تک بلاسی نہ کائنات ساری، انج دا صبر ازماون چلیا، حلیل دے ویلے ہائی رب نال کیتے سید او وعدے نباون چلیا، کیویں ویر غازی دے بازو کٹیسن، قاسم پدیجے دے سہر لٹیسن، اونوں محمد وی قربان کر کے اصغر تے اکبر کو ہاون چلیا، ایک سجدہ عشق دا انج دا ویہوس سی جس نو قیامت تک کائنات روسی، نیزے دی نوک اتے سیدہ دا سر تلاوت قرآن سناون چلیا، فت اہل و ایال قیدی ویہوسن، بیڑیاں بچی تبر نو پوسن، بتر نو راول قربان کر کے اسلام دا پرچم لہراون چلیا۔